ہاں مٹھیا، او پہنچ گیا ایں توں؟ او تے فون کیوں نہیں کیتا مینوں وی میں تایا پہنچ گیا؟ کوئی رولا تاں نہیں بنیا راہ چ؟ ہیں؟ اچھا، اس طرح کہ جنگل چ کوئی رولا بنے تے دسنا ای کہ مینوں تائے نے بھیجیا ای۔ تے اک گل ہور مٹھیا سن لا دھیان نال، ایہہ بوٹی لبھ کے لیاؤنی آ۔ لوکی ایتھے تڑفن ڈئے، پیسے بھرن نوں تیار آ، تے آپاں مہنگی ویچاں گے۔ او تینوں وی دے دیاں گا پیسے۔ کل ای دل چھوٹا کرن لگ جاندا ای، شودیاں حرکتاں کیوں کردا ای؟ کوئی مسئلہ ای نہیں مٹھیا۔ او سب کجھ تیرا ای آ، توں پت آ میرا۔ تے بوٹیاں کٹھیاں کر کے لیا ساریاں ای۔ اوکا، اوکا۔ لے مالکا، میں لاتے ای پیسے دکان تے۔ ہن توں رحمت کر دے، میرا کم چلا دے۔ تایا! اوئے کون آ؟ میں آیا۔ اوئے فریدا، لنگھیا فریدا، آ، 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 میرا پت ایدھر آ۔ تایا، کی حال آ؟ دسدا پت، بہہ تے جا، ایڈا کاہلا۔ واہ جی واہ، ماشاءاللہ تایا، واہ واہ واہ۔ دنیا دا بیڑا غرق کرن لئی ماشاءاللہ اپنی دکان پا لئی آ۔ اوئے کوئی حیا کر فریدا، میں پیسے لکھاں روپیہ لاتا ای لوکاں نے اپنے گھراں تے، میں دکان بنائی آ پیسے لا کے، توں کیوں سڑن ڈیا؟ نہیں نہیں، سڑدا نہیں میں تایا، ماشاءاللہ میں ویکھن ڈیا واں۔ آہ کی لایا تایا؟ او پت، بسنتی بوٹی، ڈنڈا سوٹا، بگل کبیر، نتھی سپاری، چوہی چاولا، زہر ملوکی، بابو سٹا، مگن بوٹی، مکوانا ولایتی، کالے ہڈ، کشتہ بلوری، نباتاتی مسواک، گلِ پہاڑی، کھل کوبرا سپ، لنگور پھلی، پھل مرکنڈے تے مگرمچھ دے آنڈے۔ او تایا، کتے لاری اڈے ستا رہیا وی اینے توں مطلب ناں یاد کیتے آ، کی آ؟ اوئے فریدا، ایہہ محنتاں کیتیاں، ایہہ بوٹیاں واں۔ اوئے آ ویکھ توں، آہ ڈنڈا سوٹا، آہ ڈنڈا سوٹا بوٹی۔ اوئے فریدا، توں نہیں، ایہناں بندیاں نوں طاقت آؤندی آ، ایہہ لک چ پیڑ جیہنوں ہوندی آ۔ ہاں۔ میں آہنا سدھ ہو جائے گی ڈنڈے سوٹے نال۔ او مینوں ایہہ دس، او مٹھا کتھے آ؟ اوئے فریدا، ہاں۔ اوئے مٹھا، میں آہنا اوہنوں میں بھیجیا ای افریقہ دے جنگلاں چ۔ اوئے نہ مروائیں وچارا غریب دا بال، نہ مروائیں، تیری مہربانی آ۔ تیرے عجیب جیہے نسخیاں توں اوہنے مر جانا۔ اوئے اوتھوں بوٹی لین گیا، مگنوری بوٹی۔ تایا، مینوں دس کوئی کم میں کراں؟ فریدا، گھٹ ذرا ایتھے، فیر پولا جیہا ہتھ لا۔ آ میں ٹیپ لا دینا واں گھٹ کے۔ ٹیپ لا دے، کی گل آ؟ گھٹ ذرا۔ تایا، میں تینوں اک گاہک دسنا وا، اوہ گاہک تیرا نواں پہلا گاہک ہونا۔ میں اوہنوں دس آیا واں وی تائے نے دکان بنا لئی آ۔ اچھا، شابا شابا فریدا، شابا۔ آہو، تے آہ پھل پہاڑی کہ گل پہاڑی؟ اوئے گلِ پہاڑی آ ایہہ۔ اچھا، گلِ پہاڑی۔ ہاں۔ اچھا، اوہ گاہک دا میں تینوں ایہہ دسنا سی، لمبڑاں دا ماکھا نہیں اوہ؟ آہو۔ اوہ پہلا گاہک ای تیرا، بسم اللہ کر لا، اوہدے توں اوہنے نشہ شروع کر دتا ای۔ کاہدا؟ گندیاں جراباں دا۔ گندیاں جراباں دا؟ گندیاں جراباں سنگھدا رہندا ساری دیہاڑی، اوہنوں گندا نشہ لگ گیا وا۔ تایا، اوہ تینوں پہلا گاہک دینا وا، پہلوں اوہدا علاج کر دے۔ تایا، اوہدا علاج ضرور کرنا وا۔ کر دیاں گے فریدا۔ اتے آہ کاہدے لئی آ؟ فریدا، ایہہ میں نا ایہہ بوٹیاں جیہڑیاں اینیاں لیاندیاں، بسنتی بوٹی، ڈنڈا سوٹا، بگلِ کبیر، نتھی سپاری۔ نتھی تایا نتھی، خدا دا ناں ای نتھی۔ او بس کر دے۔ وچ کٹنیاں ای فریدا۔ ایہہ ایتھے رکھ۔ کٹ فریدا۔ اوئے رگڑی جا ایہنوں۔ او تایا، پہلوں اوہ آیا بڑا چھوٹی گلاسی ورگا مونہہ آ، اوہنوں تے پچھ لے۔ فریدا، گاہک نوں ایداں نہیں آکھی دا۔ اچھا، نہیں آکھدا۔ تایا، میری نیند نہیں پوری ہوندی۔ اوئے اوہ کیوں نہیں ہوندی؟ ساڈا پکھا خراب آ۔ اوئے پت، ہن مینوں دس، تینوں میں نسخہ دیاں کہ پکھا دیاں؟ تایا۔ او کی گل آ، تینوں کھل کے دساں کہ جیہڑی گل مینوں باہر دسن ڈیا سی۔ تایا، ایہنوں نشے the problem آ۔ نہیں نہیں تایا، میں آپ دسدا یار۔ چل دس، دس۔ تایا، میری داڑھ چ نا درد رہندی آ۔ اچھا، ہور؟ او میں کہنا کھل کے دس تینوں۔ اوئے ہور کنا کو کھل کے دس دے فریدا، اگے کھل کے دسن تے ڈیا ای۔ او تایا، ایہنوں نہیں پتا ہیگا وا، توں پہلا تے آخری گاہک آ تائے دا۔ وی دس گاں جیہڑی گل کرن ڈیا۔ ہاں ہاں، دس کی گل اے؟ تایا، آہ کی رکھ لیا اینا کجھ؟ اوئے آہ دیکھو، ایہہ تیرے واسطے لیاندی آ، بسنتی بوٹی، ڈنڈا سوٹا، بگلِ کبیر، نتھی سپاری۔ آ نتھی، نتھی۔ خدا دا ناں نتھی۔ Okay, okay. ایہہ ساریاں بوٹیاں وا تیرے واسطے، رولا کی آ؟ تایا، رولا پتا کی آ؟ ہاں۔ کناں چ وی درد ہوندی میرے۔ اوئے کھل کے دس، توں لکون ڈیا ایں، کوئی مرض لکون ڈیا ایں۔ یار، جیہڑی گل میں کہن ڈیا واں، صحیح دس ماکھیا۔ تایا گارا کھاندا ای، ایہنوں ساریاں گندیاں بیماریاں وا، جراباں دی جیہڑی آ اوہ سمیل لیندا، اوہدا نشہ کردا وا۔ نہ پت، آہ کم نہ کریا کر۔ تایا، میرا شوق آ۔ او شوق کوئی چج دا رکھ، اگلے شوق رکھدے، بدام کھاندے، کستے کھاندے۔ او کیوں توں پٹھے کم کرن ڈیا ایں؟ تایا، شوق دا مل کوئی نئیں، تے نالے ساڈا خاندانی شوق آ۔ او تیرا کیہڑا کتے کلنٹن نال خاندان ملدا ای اوئے؟ ایتھے کھجل ہوندا رہنا توں۔ تایا، ایہنوں نا گلے ٹیشو دے۔ او ایہنوں منہ کریں۔ آہ زبان کڈھیں باہر۔ او بس، بس، بس۔ ایتھوں، آہو، نہ، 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 نشے نہ کریا کر۔ تایا، میں کرنے آ۔ جا کر فیر۔ او تایا، اوہدا علاج کر دے، تیری مہربانی۔ پہلا گاہک آ اوہدا، کر بیڑا غرق تے گاہ نبیڑ۔ تایا۔ علاج کرنا ای ایہدا؟ نئیں، رشتہ کرنا اوہدا کتے۔ PR کرا دے اوہدا علاج۔ مہربانی تایا۔ اوئے کھل کے دس توں کاہلی رولا۔ او فریدا نوں دس فیر گھبراؤندا کاہلی آ؟ او گھبرا نہ، میں تینوں کہن ڈیا، میں آکھیا ساری گل ایتھے کھل کے دس، اوتھے باہر میرے توں کن کھانے لئے سی۔ ایہنوں دے تایا بغل کبیر۔ آ دس کہ رولا کی آ، کھل کے دس دے۔ تایا، میں بچپن توں لے کے ہن تک اپنے چاچے دے نال رہیا واں۔ اچھا۔ تے ماموں میرا نا نشہ کردا سیگا۔ اچھا۔ تے ماموں توں نا مینوں ایہہ عادت پے گئی نشے دی۔ او کنی دیر ہو گئی تینوں نشہ کردیاں؟ ایہہ ہنے کر کے آیا واں۔ اوئے رے نبض وکھا اے۔ تایا، میں نبض تے دکھا دینا۔ تایا، میں جدوں ایتھے ہتھ رکھدا نا، انج انج کر کے کوئی اندر ٹپدا وا۔ او ہٹاؤنا اوہنوں۔ پراں کر فریدا۔ میں کاہتوں کراں؟ اوئے علاج ہوندا ای۔ او توں کیوں نشہ کردا ای، مینوں دس۔ تایا، میرا شوق آ۔ اوئے شوق نہ پال فریدا۔ ہاں۔ ایہدا علاج ہو جاؤگا، لیکن پیسے لگنے۔ پیسے لا توں، ایہدے کول بڑے پیسے نیں، لمبڑاں دا منڈا، بڑے پیسے نیں، اک مجھ ویچ دئیں۔ تایا توں گاہ ایہدا علاج کر۔ میں مجھ ویچ کے نشہ کیتا وا۔ آہ لے۔ اچھا، اک ہور ویچ دئیں، فیر تائے the face وی دینی آ توں۔ تے فیر نشہ کتھوں کروگا؟ گوہا ای تے نشہ وا اوہدا۔ اوئے اچھا، اے تیرا علاج ہو جائے گا، پیسہ ہے نا کوئی؟ اوکے دی رپورٹ آ؟ تایا، کہندے میرا دل نئیں ہیگا۔ ہیں؟ آہو۔ او تیرا میں علاج تے کر دیاں، پر تیرا تاں دل ای ہے نئیں، کیونکہ کم ہیگا دل گردے والیاں دا۔ گردہ وی نئیں ہیگا۔ او ایسے لئی تے میں آکھن ڈیا واں، تے ایہدے فیساں کیہنے دینیاں تائے دیاں؟ او فیس the tension میں ایہدے ابے کولوں لے دیاں گا، تایا توں علاج شروع کر ایہدا۔ پکی گل آ؟ پکی گل آ، شروع کر۔ میرے ابے نے کہیا دل نئیں ہے تیرا۔ تے تیرے ابے دا دل ہے نا، سانوں اوہدا دل چاہیدا، اوہدا نام وی ہووے، کوئی رولا نئیں۔ اچھا، سونا کنے وجے آ؟ میں راتیں 9 وجے نا۔ تے اٹھدا کنے وجے آ؟ 8:45۔ اوئے فریدا کی کہی جاندا، 9 وجے سوندا، 8:45 اٹھ کھلوندا، کی کھادا ای ایہنے؟ مینوں کی پتا، میرا ماما سوہرا وا، توں اوہنوں پچھ لے تایا۔ اچھا، نشے نال ایہدی مت وج گئی آ۔ اچھا، تیری دوائیاں نال وجی آ۔ تایا، گاہ چھیتی کر لے، اوہدا علاج کر۔ آ پھڑ فیر ایتھوں پنسل پھڑ فریدا۔ تایا، میں چاہنا میری نشے توں جان نہ چھٹے۔ اوئے جان چھڑائی دی ہوندی اے، کوئی عقل کر جا، تینوں میں نسخہ دینا ای۔ فریدا، ایہدا علاج ہوئی، او لکھ دے، نسخہ بنا ایہدا۔ آہ ساریاں شیواں توں کر لینیاں وا۔ اک پڑی تینوں میں بنا دینی آ، کیونکہ مٹھا بوٹیاں لین گیا ہے افریقہ دے جنگلاں چوں۔ ٹھیک آ، آہ جیہڑیاں شیواں پئیاں نیں، جو تینوں میں اک پڑی تیار کر دینی آ، بقایا توں عمل جیہڑا اوہ گھر کر لینی آ۔ تینوں لکھ دیندا بوٹیاں۔ کرنا کی تایا؟ اچھا، کرنا پتا کی آ توں؟ کلو بند گوبھی لینی آ، اوہنوں کھول کے وچ 100 گرام اوہدے ٹاٹری پا لینی آ۔ ہیں؟ او لکھی چل توں وی، تیرے وی کم آ جوگا۔ تایا، بند گوبھی کیہڑی؟ آہ، بند گوبھی جیہڑی ونڈی جائیں گا، بند گوبھی اوہنوں کھول لینا ای۔ او جیہڑی بند ہوندی اے، اوہنوں کھولنا نئیں مڑ کے۔ اوہ جیل چ ہوندی بند؟ او نئیں اوئے۔ ہاں جی۔ ویسے بند ہوندی آ۔ بند گوبھی نوں کھول کے وچ 100 گرام توں ٹاٹری پا لینی آ، اک لینا لال پمپ۔ ہیں؟ چپ کر کے لکھی جا۔ لال پمپ۔ لال پمپ لے کے اوہنوں توں نیلا رنگ کر دینا ای۔ نیلا رنگ۔ ہاں، شابا۔ اک لینا توں پرانا ایئر کولر۔ پرانا۔ اوہدا پکھا لاہ لینا ای توں۔ پکھا لاہ کے اوہ لال پمپ دا توں رنگ سکاؤنا ای اس پکھے نال۔ او نینداں کاہلی آ گئیاں تینوں؟ پیپ لینا ای توں پلاسٹک دا 50 فٹ لمبا۔ 50 فٹ؟ ہاں، اوہنوں لاؤنا ای پمپ دے وچ۔ لگ گیا۔ وچ لا کے توں سوئچ سٹ دینا، جدوں پانی نکلن لگ جائے پیپ چوں، توں پیپ چکنا، اپنی پیٹی چ جا کے رکھ دینا، جیہدے چ بسترے پئے آ۔ جدوں بستریاں دا بیڑا غرق ہو جاوے ساریاں دا، ہاں۔ گچ پچ ہو جان پانی چ۔ صحیح گل۔ فیر سو جائیے اتے لے کے۔ او نئیں اوئے۔ ہاں جی۔ توں لال پمپ کھول لینے تے اوہدے وچوں تانبا کڈھ لینا ای۔ تانبا کڈھ کے توں بازار چ، مارکیٹ چ سیل کر دینا ای۔ اوہدے جیہڑے تینوں ملن پیسے۔ ٹھیک آ۔ توں اک لوہے دی بالٹی لینی آ۔ جداں تھلے والی؟ ہاں، شاباش، شاباش۔ ہاں جی۔ اک بالٹی لینی، 30 فٹ لمبا رسا لینا ای موٹا۔ اچھا۔ فیر؟ موٹا رسا لے کے توں بنھ لینا بالٹی نوں۔ ٹھیک آ۔ بالٹی نوں بنھ کے رسا، توں ایں کر کے بالٹی راوی چ سٹ دینی آ۔ راوی چ؟ راوی چ۔ شاباش، شاباش فریدا، آ رہیا ای رام۔ راوی سٹ دتا۔ راوی چ سٹ کے جدوں پانی دی بھر جاوے، توں ایں کھچ لینا۔ تایا۔ لیکن تایا، جے میں اگروں ایں کھچ لیا؟ او ایداں نہیں کھچنا، ایہہ ویکھ ذرا، ایہہ۔ سجا ہتھ اتے رکھنا۔ ہاں، شاباش۔ ایہہ تایا، بالٹی اتے چڑھی ہوئی اے۔ اوئے چپ کر، جدوں بالٹی باہر آ جاوے، ہاں۔ 30 روپے دیاں لال مرچاں پا دینیاں توں اوہدے پانی دے وچ۔ اوہ پانی چ۔ بانس لینا اک 50 فٹا۔ کنا؟ 50 فٹا۔ ایہدے چھوٹے چھوٹے ٹکڑے کر لینے۔ کر لئے۔ ٹکڑے کر کے چلھے چ لا دینے۔ لا تے۔ چلھے چ لا کے ایہناں نوں لاؤنی آ توں اگ۔ لگ گئی۔ اتے کوئی شے دھر لاں، پکدی وی رہے گی تاں۔ آہو، رکھ لئیں جو دل کرے۔ ٹھیک آ۔ جدوں چوں نکلے دھواں تیریاں اکھاں چ پوے۔ ہاں۔ توں جراباں پا کے باہر نوں دوڑ لا دینی آ۔ ٹھیک آ۔ باہر جا کے تے اک ہیلمٹ لینا ای مارکیٹ چوں کالے رنگ دا۔ کالے رنگ دا ہیلمٹ لے کے نال اک جھاواں لینا ای توں۔ اوہ جھاویں نال ہیلمٹ دا توں سارا رنگ لاہ دینا ای کالا اتوں، رگڑ رگڑ کے۔ اچھا۔ اوہ جدوں سارا رنگ لتھ جے اوہدا، توں اوہ رنگ چک کے اوہ اک پوڑی چ پا کے بند کر لینا ای۔ بند کر لیا یار۔ بند کرن توں بعد توں 1.5 کلو ٹوٹا چول لینا ای۔ 1.5 کلو ٹوٹا چول۔ 25 روپے دی مسراں دی دال۔ 25 دی مسراں دی دال۔ 30 روپے دا باجرا۔ 30 روپے دا باجرا۔ ایہدی بناؤنی آ توں کھچڑی۔ ہاں تایا، صحیح آ۔ کھچڑی بنا کے توں پا لینی آ ہیلمٹ دے وچ۔ اچھا۔ ہیلمٹ دے وچ پا کے جدوں کھچڑی ٹھنڈی ہو جائے، 17 گریاں لینیاں توں افغانی بدام دیاں۔ ایہہ 17 سکیاں وا۔ اوئے فریدا، نسخیاں دے حصے ای۔ اچھا، تے 17 گریاں۔ افغانی بدام دیاں 17 گریاں نوں ہلکیاں ہلکیاں کٹ کے نا ذرا مدھ کے، اتے توں ایں کر کے چھڑک دینی آ، ترونک دینی آ، اوہدی تہہ جیہی بن جائے کھچڑی تے۔ بن گئی جی۔ جدوں کھچڑی سک جائے اچھے طریقے نال، اتے بدام جم جان۔ جم گئے۔ ادھا لیٹر مٹی دا تیل پا دینا ای توں اوہدے چ۔ کھچڑی چ؟ ہاں، کھچڑی چ مٹی دا تیل پا کے توں اک دیسی ککڑی لینی آ۔ دیسی ککڑی لے لئی۔ دیسی ککڑی لے کے توں اوہنوں چھڈ دینا کھڈے دے وچ۔ اچھا۔ کھڈے دے وچ چھڈ کے تے کھڈے دے دروازے دے وچ سوں جانا توں۔ اوئے گل سن فریدا، نسخہ کم والا ای۔ نسخہ جیہڑا نا پورا ہوندیاں ہوندیاں بندہ پورا ہو جانا۔ او نہیں، او نہیں۔ آ لے، آ رہیا نا آرام؟ آ گیا، آ گیا۔ میں نا، توں ککڑی دا جیہڑا کھڈا اوہدے دروازے چ سوں جانا ککڑی اندر چھڈ کے۔ ککڑی اندر چھڈ کے؟ آہو، آپ سوں جانا ای۔ تے ہولی ہولی دیکھدے رہنا بئی ککڑی تاں نہیں ستی۔ جدوں ککڑی سوں جاوے، توں آپ پرے ہو کے اندر اک بلی چھڈ دینی آ کھڈے دے وچ ککڑی دے نال۔ آ بلی ہن لکھاں یا بناواں ایتھے بلی؟ او لکھ لا، لکھ لا۔ جدوں بلی اندر وڑ جاوے، تسی باہروں کنڈا لا دینا ای۔ ٹھیک اے۔ کنڈا لا کے چھ بوتلاں لینیاں کچ دیاں۔ کچ دیاں؟ کچ دیاں بوتلاں لے کے اوہنوں اپنے گھر دے چھت تے رکھ دینیاں۔ ٹھیک آ۔ رکھن توں بعد چھیاں بوتلاں دے وچ اک اک چھرلی رکھ دینی اے توں۔ چھرلی، اوہ کانے والی نہیں ہوندی۔ توں وی چھرلی کر تایا، چھرلی۔ ٹھیک آ۔ چھرلیاں وچ رکھ کے ساریاں نوں اگ لا دینی۔ ٹھیک آ۔ جدوں چھرلیاں ساریاں تاں چڑھ جان، ہاں۔ اتوں آواز آوے ٹھا، توں اک کم کرنا، اوہناں دا کانا تھلے نہ ڈگے، اوہ سارے کیچ کرنے کانے توں۔ تھلے نہ فریدا ڈگے کانا کوئی۔ اوئے، اوہ سپائیڈر مین دا منڈا وا، بئی تھلے کانے نہ ڈگن، چھرلیاں لینیاں۔ اوئے فریدا، سوکھے علاج آ۔ تایا، میں تے نشئی نہیں ٹھیک۔ نہیں، نہیں، آرام آئے گا۔ چھ ای کانے توں کیچ کر لینے، تھلے کوئی نہ ڈگے۔ اک لینا ای توں وی سیبے والا بمب، اوہدے سارا سیبا لاہ کے دامن بننا۔ اوہ جیہڑے چھ کانے آ، اوہناں دے اتے لپیٹ دینے۔ لپیٹن توں بعد توں اپنی گیلری تے رکھ دینے اوہ چھ کانے۔ لے۔ رکھن توں بعد آ توں پڑی کھانی آ کچی لسی نال۔ ہیں؟ تے دیکھیں تینوں آرام آؤندا۔ تے آہ سارا کجھ کی سکنے پایا وا، آہ کی اے؟ اوئے فریدا، ایہہ بوٹیاں وا، ایہہ مہنگیاں بوٹیاں۔ او تے ایہناں چوں دے ہاں تایا، بئی اوہنوں وچارے نوں پڑی توں کڈھ کے دے دتی اے جیب چوں۔ اوئے اوہنوں آرام چاہیدا ای۔ آ دے ہاں، آ گلے پھلا لین دے اوہنوں، آ مگرمچھ دے آنڈے دے اوہنوں، خشک گلہری دے، بغل کبیر، کی کی توں رکھیا؟ تایا، اوہ جی ملوکی کاہدے لئی ہوندی اے؟ اوئے پت، جے کوئی آیا گیا ہووے، کوئی پیار کردا ہووے جی، اوہنوں کتے چاہ چ پا کے دے دیو۔ نہیں، آ کاہدے لئی آ؟ ویکھ نا، مچھی دے چانے تے آ شمینڈو بوٹی آ، کی کی آ توں رکھیا؟ اوئے فریدا، ایہہ میں بڑیاں محنتاں نال کشتے مارے آ ایہہ۔ تے کشتے مار کے کولے ای رکھ لے، کسے نوں دینے نہیں؟ او دے دیاں گے۔ دے دیاں گے۔ آ ویکھ تایا، کتے نسخے لے گیا اپنے۔